اللہم کل ولیک الحجت ابن الحسن علیہ الصلوۃ والسلام صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ۔ کوشش کرو جتنے عزادار حاضر بیٹھے ہو سارے رل کے آمین آکھو، کیونکہ میں امام قائم امام منتقم دے بابا ظہور دی خاطر دعا منگدا پیاں۔ وہ امام جس دی اساں تساں ریت ہیں، جس بندے نو وقت دی حجت دا انتظار نہیں، اس بندے دی زندگی حیوان دے برابر ہے۔ اور تھوڑے تے میرے امام دا حکم پیغام بھی میں ہے کہ مومنو بے شک اپنے اپنے حاجات دی خاطر دعاواں منگیاں کرو، لیکن زیادہ تو زیادہ دعا میرے ظہور دی خاطر منگی کرو، جو میں بارواں ہن رت رو رو کے تھک پی۔ عزادارو آقا تشریف لایا سن تا اجڑے ہوئے گھر وسن، آقا تشریف گھن آسن تا چاچا جتے ہوئے جندرے کھرسن، آقا تشریف لایا سن تا نکھڑی بھین بیران دا پلوں بدے سی، جری اکبر اکبر کریں دی مر گئی۔ چاچا جندہ ملک الموت جو روح قبض کرنا ہے، حسین بادشاہ دی دھی میں ملک الموت دو دیکھ کے آدھی ہے، تمہیں دا اکبر ہیں؟ آدھے اکبر نہیں، میں ملک الموت ہاں۔ اچھا میری مک گئی ہے؟ ملک الموت دی آواز آندھی، ہاں حسین دی دھی تیری مک گئی ہے۔ چاچا میں ملک الموت دے گو نکے نکے ہاتھ جوڑ کے رو رو کے آدھی ہے، اے ملک الموت میں کو گین ہوتا ہی ونجے جت میرا اکبر رہندہ ہو، میں کو گین ہوتا ہی ونجے جت میرے ونڈے دا بھیرا رہندہ ہوئے۔ میں لک دفعہ درہاں آدھی ملک الموت میں کو گین ہوتا ہی ونجے جت میرے حصے دا بھیرا رہندہ ہوئے۔ لہذا سارے صاحبان رل کے آمین آکھو، مالک اللہ ہن پا مال لاشاں دا وارث جلدی آوے، من ساعت لیل و نہار وریجوں و حافظوں و قائدوں و ناصروں و دلیلوں و عینن ہتاؤ تس کے نہو ارزق توان و تمتعہو فیہا طویلا۔ مالک اللہ اس ذکر پاک نو اپنی بارگاہ دے وچ قبول فرما۔ الہی اس پاک ذکر دا صدقہ بانیان عشرہ اراکین انجمن دے مالک رزق مال جان عزت آبرو وچ اضافہ فرما۔ مالک اللہ اس پاک ذکر دا صدقہ حاضرین دے جتنے بھی مرحومین اس دنیا تو کوچ کر گئے، الہی درجات بلند فرما۔ مالک اللہ حاضرین دے صغیرہ و کبیرہ گناہ معاف فرما۔ الہی بیمار مومنین نو شفا عطا فرما۔ مالک اللہ سکھ دیاں جولیاں نو صاحب اولاد فرما۔ الہی مالک اللہ اس پاک ذکر دا صدقہ مالک اللہ اس پاک ذکر دا صدقہ چاچو حیدر علی کو صحت کلی صحت کاملہ عاجلہ عطا فرما۔ جرے عزادار بیر سبی لائی پہن مالک اللہ اس ذکر دا صدقہ انہاں دے رزق مال جان عزت آبرو وچ اضافہ فرما۔ الہی دشمنانے عزاداری دشمنانے حسینیت نو نست و نابود فرما۔ مالک اللہ مذہب حقہ دا بول والا فرما۔ الہی جتنے ہتھ تیری بارگاہ چ بلندن ان عزادارنوں اسے سال کربلا و شام دا زوار۔ مالک اللہ سا سارے دی پہلی اور آخری دعا ہے، ہادی برحق حجت دوران حقیقی بقیت اللہ حقیقی آیت اللہ دے ظہور اچتا جیل فرما۔ سارے عزادار رل کے دعا مندی قبولیت کی تھے، بلند آواز نال درود پڑھو، اللہم صلی اللہ محمد۔ نعرہ تکبیر، اللہ اکبر، نعرہ رسالت، نعرہ ولایت، علی اللہ، نعرہ
اجازت ہے سے میں اپنی نوکری دا آغاز کروں۔ اپنے آپ کو تھوڑا نہ سمجھو، ماشاءاللہ کافی سارے بیٹھے ہو، اگلے پچھلے سارے صاحبان رل کے تو ذہن میں جتنا جتنا محمد و آل محمد دی عزت مقام آبرو جتنی بلند ہے اتنی بلند صلوات پڑھو۔ اعوذ باللہ من الشیطان اللعین الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، صلوات الحمدللہ جعلنا من هباء الحسین، صلوات الذي من علينا بالبكاء على الحسين واجرى دموع عيوننا في مصائب الحسين، صلوات ثم صلاة وسلام على سید الکونین ودارین آنی محمد المصطفیٰ، صلوات ادبیاں قائم ملک دا کوئی سردار ٹرے تے آندھی ریت کران سلام ہوندے ٹران دابوں، اوہ افسوس کریں دلائیت شہر دلوگ تمام۔ جی بسم اللہ، سیدہ راضی میں نوکر بابا اللہ کی دفعہ پڑھتا رہا، میری جو نوکری ہے قائم ملک دا کوئی سردار ٹرے تے آندھی ریت کران سلام ہوند ٹران دابوں، اوہ افسوس کریں دلائیت شہر دلوگ تمام۔ بھئی جان گل جی بسم اللہ، جی بسم اللہ نوکر اللہ کی دفعہ پڑھتا رہا، میری جو نوکری قائم ملک دا کوئی سردار ٹرے تے آندھی ریت کران سلام ہوند ٹران دبوں، اوہ افسوس کریں دلائیت شہر دلوگ تمام۔ چچا گل تیار ہوئے دیئے آدھرات دے ویلے ٹرا بتانیوں تو تے کائنات دا پاک امام انج کہیں نہیں آکھا، او تیرے نال ان بھینا کاراج دی رات قیام۔ جی بسم اللہ میں نوکرہ میں لکھ دفعہ کر میری جو نوکری
بندے آدھے جو شیعہ رو دن شیعہ کوئی درد کھا گیا آدھرات دے ویلے ترا وطانی تو تے کائنات دا پاک امام ان کہیں نہیں آکھا او تیرے نالن بھینا کر آج دی رات کیا سیدہ راضیہ نے دعا کرے نہ اس غم دے سوا شلق کہہ غم اچ نہ رو اے عزداری تھوڑی نسلان دے وچ آباد شاد رہے مالک اللہ توڑا اس مقدس بارگاہ دے وچ قدم قدم چل کے آیا عبادت دے وچ شمار فرمائے بغیر کسی انتظار دے قرآن کریم اور جناب امیر المومنین دا تعلق چاچا آغوش رسول تو جاری ہے بلا قرآن کریم اور جناب امیر المومنین دا تعلق چاچا آغوش رسول تو جاری ہے جس آغوش وچ قرآن پروان چڑھے اسے آغوش وچ امیر المومنین پروان چڑھے یعنی گوٹا دعا لے ہو قرآن چھوڑ دے ہو تاں بھی نہیں نبدی چاچا علی چھوڑ دے ہو تاں بھی ساری تا نہیں نبدی نہ قرآن دے بغیر گزارے تے نہ علی دے بغیر گزارے تے جری لطف والی گل ہے چاچا او اے ہے کہ قرآن دے دشمن تے علی لعنت کریں دے علی دے دشمن تے قرآن لعنت کریں ان ہاتھاں دی خیر اے اچھا لگ کسے کمینے دے محتاج نہ ہوں قرآن دے دشمن تے علی لعنت کریں علی دے دشمن تے قرآن لعنت بھائی منیر ڈاکٹر صاحب جس امیر المومنین نے آغوش رسول دے وچ پروان چڑھے آغوش رسول دے وچ بھائی جان لوگوں نے بڑی ہمت کر کے بڑی محنت کر کے بڑی جد و جہد کر کے موجودہ نصاب دے اندر جنگ بدر اور جنگ احد وچوں علی نو کڑ چھوڑے جنگ بدر اور جنگ احد وچوں صحیح علی نو کڑ چھوڑے تے میں تا ہر مجلس دے وچ ایویں آدر آنا کہ جب علی کو جنگوں سے نکال دو گے تو اسلام تمہیں پہاڑوں پہ دوڑتا ہوا نظر آئے زندگیاں دراز جس جنگ وچ علی نہ ہوئے بھائی جان جس جنگ وچ علی نہ ہوئے والو جنگ تا نہ رہی نا جب علی کو جنگوں سے نکال دو گے تو اسلام تمہیں پہاڑوں پہ دوڑتا ہوا نظر ہے اور پہلی جنگ کفار اور مسلمانوں دے درمیان جنگ بدر چاچا پہلی بھی ہے تو مشکل بھی ہے مشکل کیوں ہے صحیح کیونکہ مسلمانوں دی تعداد تھوڑی ہے کفار دی تعداد بھائی جان زیادہ ہے چاچا مسلمانوں دی تعداد ہے 313 کفار دی تعداد ہے 1000 یعنی اس پاسے ہیں 313 اس پاسے ہیں 1000 اس پاسے گھوڑے تھوڑے اس پاسے گھوڑے زیادہ اس پاسے تلواراں تھوڑیاں اس پاسے تلواراں زیادہ اس پاسے ڈالاں تھوڑیاں اس پاسے ڈالاں زیادہ اس پاسے سارے مسکین تے شہدے جے مسلمان اس پاسے سارے امیر تے بھائی جان پھٹے ہوئے زندگیاں دراز یہ اچھا لگے سے کمینے دے محتاج ہیں اس پاسے تلواراں تھوڑیاں اس پاسے تلواراں زیادہ اس پاسے ڈالاں تھوڑیاں اس پاسے ڈالاں زیادہ اس پاسے گھوڑے تھوڑے اس پاسے زیادہ ازاداروں تے 22 سالاں دے امیر المومنین قلت کی فوج دے کمانڈر ان چیف آئے کیا بات زندگیاں دراز ہوں ان ہتھاں دی خیر ہو یعنی تھوڑی جی فوج دے سپہ سالار ہیں امیر المومنین چاچا میدان جنگ بھی چاہے پورے میدان جنگ دے ہوتے نظر بھوائی پورے میدان جنگ دے نظر بھوا کے
علی شہنشاہ میدان تو باہر نکل گئے بیرونج کے ایک ٹبے دے وچ اپنی تلوار گاڑی نے تلوار گاڑ کے اپنی پیشانی رکھی نے تلوار دے اتے تے اپنے آپ نو آدھے بیٹھن یا علی یا علی یا علی میں 3 دفعہ آکے تے تو سن لطف نہیں کیتا اللہ جانے وہ کیوں جی منظر ہو سی جنہ حسنین دا بابا اپنے آپ نو آدھا بیٹھا ہو سی یا علی اپنے آپ نو آدھے بیٹھن یا علی تیرے نال فوج تھوڑی مقابلے دے وچ فوج زیادہ تیرے کل گھوڑے تھوڑے مقابلے دے وچ گھوڑے زیادہ تیرے کل تلوارہ تھوڑیاں مقابلے دے وچ تلوارہ زیادہ تیرے کل ڈھالا تھوڑیاں مقابلے دے وچ ڈھالا زیادہ تیرے نال سارے مسکین تے شودے جے مسلمان مقابلے دے وچ سارے امیر تے پھٹے ہوئے تے جیری پریشانی علی گل لے او اے ہے کہ جیرے تیرے نال ہیں او سارے اگلے اندے رشتہ دار ہیں کیا بات ہے جیرے تیرے نالین او سارے اگلے اندے رشتہ دار ہیں کیونکہ بھائی جان ہیں تا مسلمان لیکن نمہ اسلام آیا ہے نا او ہیں پرلان دے رشتہ دار ہون امیر المومنین اپنے آپ کو فرمایا بے ہو سنگ دے لڑدیاں رشتہ داریاں آونین اگوں یعنی ایڈو چاچو ہوئے تے ایڈو بھتریجا آونین ایڈو ماما ہوئے تے ایڈو بھنیج آونین ہو سنگ دے لڑدیاں رشتہ داریاں اگوں آونین تے ایک دوجے دوجے شمدوشی کرن پہ ونین ایک دوجے تو نظرہ چراون پہ ونین تے اے اسلام اور کفار دے درمیان پہلی جنگ دی فرسٹ امپریشن از دی لاسٹ امپریشن جیڑا پہلا اثر ہے وہ آخری اثر ہوتا ہے یا علی اگر آج تیری فوج دے قدم اکھڑ گئے تے کفار دی فوج دے قدم جم گئے تو تاکہ قیامت اسلام مغلوب ہوئے سی کفار غالب آوے سی یہ اگر سوچ کے علی شہنشاہ نے اگڑائی کی دیئے تے اپنے آپ نو آدھر یا علی انہاں تے کوئی اعتبار نہیں جو کرنا ہی علی آپ کرنا ہے یا علی زندگی دراز ہو ان حقہ دی خیر ہو اے اچھا لگی سے کمینے دے محتاج نہ علی جو کرنا ہے آپ کرنا ہے انہاں تے کوئی اعتبار نہیں ہون اسلام اور کفار دے درمیان بھائی جان پہلی جنگ علی شہنشاہ دا بھی پہلا حملہ تے عمر 22 سال امیر المومنین نے کیتا بھائی جان حملہ پہلے ولید ابن عتبہ نو ماریا پھر عاص ابن سعید نو ماریا پھر حارث ابن زبا نو ماریا آخر دے ہوتے ابو سفیان دے بیٹے حنزلہ نو ماریا بھائی جان امیر المومنین تاک کر بڑھ رہے ہیں دشمن بھاگ کر کٹ رہے ہیں اور ہر بھاگنے والا یہی کہہ رہا تھا ارے بھاگو اگر جان بچانی ہے شمشیر علوی کا تیز پانی ہے اور لا فتح کی اٹھتی ہوئی جوانے ہیں شمشیر علوی کا تیز پانی ہے اور لا فتح کی ایک آسان کرو میں ایک آسان کرو لا فتح کی اٹھتی ہوئی جوانی سائیں امیر المومنین نے کیتا حملہ میمنہ کو میسرت سٹا میسرہ نو میمنہ سٹا کلب نو عقب نو کلب تے ہون سارے ادھے پہن تے دھاڑ زمین تے بیٹھان دن چاچا اپنی فوج دے وچو ایک سپاہی اپنے جذبات دے بھائی جان قابو نہیں پا سنگا چاچا یہ دوڑے تے نبی دے قدمہ دے وچ آ کے ڈھائے گی ہے قدمہ تے ہاتھ لا کے آدھے اللہ دے نبی اے دسو تسا مدینے چو چوکھے علی نال لا کے آیا ازادارو ایسا کہ چوکھے تے کو اللہ دے نبی نے بھی کمال دا جملہ لیتے ہیں اللہ دے نبی نے فرمایا ہوئے عقل دا اندھا علی بھی کوئی کتنے ہوتے ہیں کیا فرمایا صحیح علی بھی کوئی کتنے ہوتے ہیں آدھے اللہ دے نبی گل تھواری بھی ٹھیک ہے اسا میمنہ تیری ٹھے علی لڑدا ودے اسا میسرہ تیری ٹھے علی لڑدا ودے اسا عقب تیری ٹھے علی لڑدا ودے اسا قلب تیری ٹھے علی لڑدا ودے ساکو تو ہر دشمن دے پیچھو علی نظر آ زندگی اندر آ ساکو ہر دشمن دے پیچھو علی نظر آ چاچا اس جنگ دے وچ ہن مسلماناں دی تعداد ہے 313 بھائی جان اس کریم ذات نے سائیں اس ذات توحید نے مدد کیتے 5000 فرشتہ بھیج دیتا اسلام دی مدد کیتے 5000 سائیں فرشتہ بھیج دیتا ان پہلے مسلمانہ دی تعداد ہے 313
5000 فرشتہ عرش تو آ گیا تو سارے کتنے ہو گئے؟ سارے ہو گئے بھائی جان 5313 5313 دے وچوں علی اور نبی نو کڈو تو باقی کتنے بچے ڈاکٹر صاحب؟ باقی بچ گئے 5311 5311 نے رل کے بندے مارے 34 تے علی اکلیاں بندے مارے 36 کیا بات ہے انہاں دی طاقت دا پتہ تو کو لگ گیا اسی انہاں رل کے بندے مارے 34 علی اکلیاں مارے 36 ان مسلمانہ دی تعداد ہے 1000 دے وچوں 70 کڈو تو باقی کتنے بچ گئے؟ باقی بچ گئے 903 چاچا 903 دا 903 بھاج کے ایک ٹبے دے ہوتے من چڑھے تے ایک دوجہ کو پوچھیں اوے تو کیوں بھجے ہیں اوے تو کیوں بھجے ہیں اوے تو کیوں بھجے ہیں بھائی جان 903 دا 903 آکھے علی میرے پیچھے ہاں علی میرے پیچھے ہاں علی میرے پیچھے ہاں بالا یا علی علی میرے پیچھے علی میرے پیچھے آخری گال رزلٹ پیا دینا جنگ ہو گئی فتح ہر کوئی خوش تے امیر المومنین چپ اللہ دے نبی اپنے جذبات دے قابو نہ پاسنگا تردو یا علی شہنشاہ دے قریب آکھنے فرمایا یا علی یہ ہے کفار اور اسلام دے درمیان پہلی جنگ تھوڑی تلوار چلیے تے میں کو فتح ہوئی ہے سب کچھ کر کے تو سو چپ کیوں ہی بھی جنہ کچھ نہیں کیتا دیکھو وہ ڈھیر خوش ہیں جنہ کچھ نہیں کیتا وہ ڈھیر خوش ہیں تو سو سارا کچھ کر کے چپ کیوں ہی بھی تو علی تلوار چلیے تے میں محمد کو فتح ہوئی ہے بھائی جان علی شہنشاہ نے فرمایا اللہ دے نبی آج میں علی دا ارمان مکڑے نہیں فرمایا یا علی دسو تو صحیح کیری گل دا ارمان امیر المومنین فرمائن اللہ دے نبی ایہو ارمان ہے جیڑا علی نو کھا گئی ہے جیڑا علی زندہ وقت فرشتے صدمہ من دی کی ضرورت تھا جدا علی زندہ والفرشت صدمہ من دی کی ضرورت ایام ازاہن رومن دے دین جتنا فضائل پڑھا مننے مقصد مصائب ہوندے جری جنت البقیع ٹر کے آندی ہے نا اور تیری انداداں دی خاطر نہیں آندی اور تیری ہنج دی خاطر ڈھیر سارا سفر کر کے نیاز مولا انہاں لیاں دے وچ حسین بادشاہ رج کے رونے کرو بڑا مظلوم ہے بطول دا چند اس بے نیاز بادشاہ نے عرش دے ہوتے چچا ایک ممبر لوایا اس ممبر دے ہوتے ایک تاج رکھوایا تاج رکھوا کے جنہیں جملے میرے بھائی جان چھوڑ گئے مضمون تو تقریباً پڑھ گئے لیکن جنہیں جملے وہ چھوڑ گئے وہ تھوک میں سن گئے تخت دے ہوتے چاچا ایک تاج رکھوایا تاج رکھوا کے 1.25 لاکھ انبیاء نو عرش دے ہوتے صدوایا تاج ایڈا سونا ہاں جو 1.25 لاکھ نبی تاج کو دیکھ کے بھائی جان تڑے پہ ول پوچھیا نے مالک کیا اے تاج پامڑ کیتے ہیں اس ذات توحید نے فرمایا ہاں میرے پیارے نبی ہو تاج پامڑ کیتے بھی ہونے ول فرمایا مالک کی تاج کون پیسی ذات توحید نے فرمایا کہ میں آدھے لان جندہ دل کرے ہو پاگی نے سارے نبی بولے کہ مالک کی تاج پامڑ دی خیشتہ ہر کوئی رکھ دیتے تاج ہکے اس کریم ذات نے فرمایا کہ اس تاج دے نال ہک کاپی پئیے جائیں کاپی دا 72 صفحے 72 صفحے دے ہوتے این تاج دی قیمت لکھی ہوئی ہے جیرا قیمت ادا چکرے وہ تاج پاگے بھلا انہیں جنہ ہے کی بھلا انہیں چاچا اس غم دے سوا شاءاللہ کہہ غم میں چاہے جیرا تاج پاگی نے جیرا قیمت ادا کر گھنے وہ تاج پاس ہم دے چاچا کچھ نبی بڑے جلدی دیان اٹھے تے پہلے صفحے تے بس کر گئے کچھ اٹھے تے دوجے صفحے تے بس کر گئے کچھ اٹھے تریجے صفحے تے بس کر گئے ایک نبی ہے جس منزل ودھائی ہے جس دا نام ہے بھائی جان ایوب نبی چچے اد کاپی تک پہنچے یہ شور پہ گئی ہے بھائی ایوب نبی تاج گھن گئی ہے
یا اچانک ایوب نبی نے ایک ورقہ پلٹائے تے پہلی سطر دے ہوتے دید پئیے بھائی جان ہاتھ کب گئے کاپی ہتھاں جو چھٹ گئی ہے تے رو رو کے آدھے مالک اے ناموس والا مسئلہ میرے کو نہیں ہوتا سیدہ راضی ہونے مالک اے ننگے سر بہنا بازار چلاونا اے میں ایوب تو نہیں ہوندا مالک اے پتر دے سینے چو پھل برچی دا کجنا اے میں ایوب تو نہیں ہوندا سیدہ راضی ہونے ان حق بندہ جی میں ہن رل کے ہے کیتے ہیں جی بسم اللہ میں نوکرہ چاچا اس غم دے سوا شلک کہیں غم وچ نہ روو ازادارو ایوب نبی جیسا صابر نبی روندو یا پیچھے تے ہٹا ہے بھائی جان یہ کونے دے وچ نبیاں دا سردار بہ کے کہیں ملے اپنی ریت دو دے دے کہیں ملے تاج دو دے دے نبیاں دا سردار اجا ریت اور تاج نو دے دا پی ہاں یہ پاسے نالو ایک 5 سال دا کم سن شہزادہ اٹھے جیرا کہیں ملے نانے دو دے دے کہیں ملے نانے دی ریت دو دے دے وطن تے دے دے جتھا نانا پیا دے دھا تاج آلے پاسے حسین ازادارو کرسی چھوڑیے ٹردہ حسین بادشاہ تاج دے قریب آ کھڑے حسین بادشاہ نے تاج چاہ کے اپنے ہتھاں دے ہوتے رکھے یہ 1.25 لاکھ نبی تڑپ گئے کہ ایوب نبی جیسا صابر نبی روندو یا پیچھا تے ہٹا جائے ات 5 سال دا بچے جے تاج چاہ گے دے حسین بادشاہ نے عزدارو تاج کچایا تاج چاہ کے وقت اتھائیں جتے نبیاں دے سردار سے کرسی تے بیٹھے ہیں حسین بادشاہ نے آ کے نانے دے سر دے ہوتے تاج رکھے نانے کو بھائی جان تاج پوا کے سجے ہاتھ نال حسین بادشاہ نے نانے دا چہرہ بلند کیتے نانے دا منہ چوم کے آدھے نانا جان انج لگ دے یہ تاج بڑھے ہی تھو آدھے واسطے بالا ہونے سیدہ راضی ہونے چاچا نانا انج لگ دے یہ تاج بڑھے ہی تھو آدھے واسطے ہاں فرمایا نانا جان کیا یہ تاج پاون دی خیش رکھ دے ہو نبیاں دے سردار نے فرمایا کہ حسین یہ تاج پاون دی خیش کون نہیں رکھتا حسین آدھے نانا جنہ خیش رکھ دے آوے وط پایا کیوں نہیں وے نبیاں دے سردار دی اکھا وس پئی ہیں تے رو رو کے آدھے بچڑا حسین یہ تاج دی قیمت ڈھیرے تے میری ایک بطول ہے سیدہ راضی ہونے ہے قبول ہو حسین یہ تاج دی قیمت ڈھیرے میری تے ایک بطول ہے حسین آدھے نانا کیا یاد کرے سے تاج پا قیمت جانے تے میں حسین جانا نانا جنہ خیش رکھ دے آوے تے ول تاج پا قیمت جانے میں حسین جانا نبیاں دے سردار دیں اکھاں وس پئیاں تے رو رو کے آدھے حسین ایک دفعہ کاپی پڑھ گین خرچہ ڈھیر ہے حسین آدھے واہ نانا حسین تو آپ کو تاج پوا کے تاج دیاں قیمتاں پڑھے نانا تو سا تاج پاؤ قیمت جانے تے میں حسین جانا جنہ 3 دفعہ نبیاں دے سردار نے آکے سہیں جو حسین مانی کے خرچہ پڑھ گین حسین آدھے نہیں نانا حسین تو آپ کو تاج پوا کے خرچہ نہیں پڑتا ازادارو اس ویلے نبیاں دے سردار تو کرسی چھٹ گئی ہے تے رو رو کے آدھے حسین میری ریت پہ دے دیئے میں 3 دفعہ تے کو آکھا ہے جو تاج دی قیمت پڑ گن تے تے حسین انکار کی تے اللہ دے نام تے دسا تو اس تاج دی قیمت کی میں ادا کرے سیں حسین آدھے نانا جیرے دیاڑے میں قیمت ادا کرا ریت نہ رلا کے لگا میں کربلا دے میدان قیمت گنن والا آکسی حسین بس کر میں حسین اکسا مالک کوئی اور مگنے تے میں حسین حاضر بلو نے چاچا سیدہ راضی ہو نہیں کچھ اور منگنے تے میں حسین حاضر ہاں ازادارو نانے کو تاج پوایا وقت گزردہ رہیا بدل گئے موسم بدل گئیاں رتیں پہلا حاکم شام بابو صغیرج مر گیا یزید بغیرت تخت بیٹھے اندہ تخت باونا بھائی جان جرہ اس پہلا کم کرا ہے اس اپنا قاصد بھیجے ولید دو کہ حسین نو آکھ میری بیعت کرے جے حسین بیعت نہ کرے تو حسین نو قتل کرا چھوڑ سرائی وسطی دے ازادارو اس دا قاصد پہنچیا ولید کول جس دا نام ہے بھائی جان عبداللہ سرا کندی ان ولید اگو اپنا قاصد بھیجا حسین بادشاہ دو جس دا نام ہے عمر بن عثمان ایک قاصد اس ویلے حسین بادشاہ کو لائے جنہ مظلوم کربلا مغرب دی نماز پڑھ کے سہیں نانے دی قبر تے بیٹھے
چاچا حسین بادشاہ دی عادت ہے ہر روز مغرب دی نماز پڑھ کے کافی دیر غریب نانے دی قبر تے بہ کے وسدا ویلا یاد کر کے نانے نال کوئی راز و نیاز دیاں گلاں کریں دہا اج غریب نانے دی قبر تے بیٹھا ہا یہ عمر بن عثمان سامنے آ کھڑے حسین بادشاہ نے پوچھے کون ہے ادھے حاکم مدینہ ولید دا قاصد فرمایا کیوں آئے ہیں اے بغیرت آدھے جو ولید دربار اچ یاد کیتے ازادارو دربار دا لفظ آئے تے جڑا پہلا جملہ حسین بادشاہ دا نانے دی قبر تے بے کے منہ دے وچ نکلے او اے ہا انا للہ و انا الیہ راجعون بھلا ہونے ان حق بندا جی میں ہن ہے کہ انا للہ و انا الیہ راجعون نانا جڑے مساق علی دین وعدے کیتے آسے عہد کیتے آسے نانا اور نبھاون دے نہیں آ گئے نانا قبر چھوڑ قبر تو بہرا پتر ٹریا ویندے نانے دی قبر تو روندو ہے ٹر پیے جدن دے حسن دے جنازے تیر لگے ہیں آلیا ایک پل نہیں وستی بھرا تو دروازے تک حسین بادشاہ کو چھوڑا نہ دیئے جتنے تک مظلوم کربلا واپس نہ ولے نانا میری سین دروازے تے کھڑ کے بھرا دا استقبال کریں دیئے آج حسین نانے دی قبر تو روندو ہوئے ٹرے غریب اپنا دروازہ عبور کیتے بھائی جان پہلا قدم حسین دا حویلی دے اندر آئے تے ڈٹھی اس خوشک ہنجو بھرا دیاں اکھاں دے وچ رو رو کے آدھی حسین ود کہیں رو آئے کیوں بھین تو لک لک ودا رونے سیدہ راضی ہونے چاچا اس غم دے سوا شاءاللہ کہیں غم میں چھے نہ کرو حسین ود کہیں رو آئے کیرا دکھ یاد آئے جو بھین تو لک لک ودا رونے غریب رو رو کے آدھے اماں دی جائی پہلا حاکم شام مر گئے یزید بغیرت تخت بیٹھے تخت بے کے میرے نانے دے دین دے وارث ہون دا دعویٰ کی تھی بیٹھے میں حسین کو بیعت گھننا چاہندے ولید میں کو دربار سرویندے ازادارو کمب گئی علی دی دھی رو رو کے آدھی حسین تو علی دا پتر ہے میں علی دی دھی ہاں جتنے دکھ نبھامنے آ ونجن بھین بھرا رل کے نبیسوں اس فاسق فاجر دی بیعت نہیں کرنی رو رو کے آدھی حسین کربلا تک ذمہ دوں تو جا شام جانے تے میں حالی جانا رو کے آدھی حسین میں شام میں جتدہ ولسان جدہ بھرا بھرا ہو سی بھین بھین ہو سی سیدہ راضی ہونے اس غم دے سے ماشاءاللہ کہیں غم میں چھائے نہ کرو اکیس حسین میں شام میں جتدہ ولسان جدہ بھرا بھرا ہو سی تے بھین بھین ہو سی ہاشمی جوانہ نال حسین بادشاہ دربار ہے بیعت دا انکار کیتا ازادارو یا انہ حسین دے قتل دا نہ چاہے عباس نعرہ تکبیر بلند کر کے دربار اچھ داخل ہوئے بھائی جان یا حسین تو کرسی چھٹ گئی ہے میں عباس کو سینے نہ لاکے چاچا بھرا دا منہ جم کے غریب حسین رو رو کے آدھے عباس میرے مشن ہے تیرے لڑن تو تیری چپ دی زیادہ ضرور سیدہ راضی ہو بھلا ہونے جی میں ہے کی تین اس غم دے سوان شاء اللہ کہے گا میں جائے میرے مشن تیرے لڑن تو تیری چپ دی زیادہ ضرورت ہے بس ماتمی ازادارو ہاشمی جوانہ کو نہ لاکے حسین بادشاہ دربار تو واپس ولے یا عباس سارے اندے پیچھو روندہ آندے رو رو کے اپنے آپ کو آدھا آندے ہے میں تضامن بن کے آیا ہے کیا وہ بہن سام پریو سی جری دشمن دے دربار اچ بھرا کو بھیجی کھڑی ہے جری پہلے بھرا دے جنازے چو تیر کٹی ودی ہے میری سین رو رو کے آکھے اما فضا میں کچھ چراغ چاہ دے میں نانے دی قبر تے میں نہیں نانے کول ون پوچھ دیاں شالا خیر ہوئے میرا بھرا آجا واپس نہیں واللہ اور ماتمیوں علی دی چراغ چاہ کے دروازے تے آئیے یہ حسین بادشاہ پہلا قدم حویلی دے اندر رکھے بی بی آدھی بسم اللہ آمدن خیر دیو بی وقت جناب مسلم بی بی آکا بسم اللہ آمدن خیر دیو انہیں وقت جناب سجاد ہے بی بی آکا بسم اللہ جوانی مانو وقت شہزاد علی اکبر ہے ازادارو سارے آندے رہن تے میری سین استقبال کریں دی رہیے چاچا آخر دے ہوتے آئے بھائی جان ہم البنین دا چان علی دی دھی دی نگاہ پئیے بھرا دے چھیرے تے ذکر دی قسم میں ہتھو چراغ ڈھائے بھی آئے
رو رو کے آدھی اما فضا میرا غازی روندا ودے میرے عباس دے روان تو انج لگ دے سکو وطن چھوڑنا پوس اللہ سیدہ راضی ہونے میرے عباس دے روان تو انج لگ دے جو سک وطن چھوڑنا پوسی ازادارو اے حسین دی آخری رات ہے مدینے دے وچ اے دی اوکھی رات ہے جو پورا مدینہ ہلدا نظر آندہ ہے بھائی جان نبی دی قبر دے پکھی بطول دی قبر تے ون ڈھاندے ہیں بطول دی قبر دے پکھی نبی دی قبر تے آ ڈھاندے ہیں تے رو رو کے آدے ہیں مدینے دی رونق ختم پئی ہوندی ہے حسین مدینہ چھوڑ کے ٹرے آویں دے بھائی جان ایڈی اوکھی رات مدینے دی سرے وسطی دے ازادارو حسین بادشاہ کت گزاری ہے چاچا کیا نانے کل گزاری ہے کیا نجف بابے کل گزاری ہے یا بھرا حسن کل گزاری ہے نہیں اے تو سارے جان دے ہو جدہ شریفہ کو دکھ ویڑ ونجن وط شریفہ کو ماما بہو یاد آنی ہے او ماتمیوں 28 رجب آتی رات ویلے حسین اپنی حویلی چھوڑیے غریب سدھا جنت البقی ماں دی قبر تے لگائے چاچا ماں دی قبر تے آکے حسین بیٹھا نہیں قبر دے نال آکے سامپی ہے قبر کو آن لاکے آدھے اما قبر چھوڑ بیجا میں حسین صبح درو دودا جی بسم اللہ میں نو کرنا سیدہ رضیوں نے رو کے آدھے اما میں او حسینہ جیدہ ایک وال ٹرٹ کو ویا تو کئی دیاڑے کھانے نامے کھاندی اما میں حسین دے بدل دے بارش دی کڑی برداشت نامے کریں دی اما میں او حسینہ تیرے بابے دے وستے شہر میں حسین صبح درودہ ودا اما بھرے مدینے جو میں قرآن دا ساتھی کائے نہیں اللہ نے سیدہ راضی ہونے بین کوکا قبول ہونے جی بسم اللہ میں نو کراں رو کے آدھے ماں میں صبح دروں دا ودا بلے مدینے جو میں حسین کو انجی کہنے یا کہ حسین ایک رات ٹھک پو بھئی جان بھیرا جے دے لک لک روین لیکن بھیڑان دے دل فوراں محسوس کروے دینا جدن دی حسن کو ظاہر ملی آئی آلیا ایک پل نہیں بستی بھیرا تو بھئی جان ایک رات دے وچ کئی دفعہ حسین دے بستر دے نالا کھڑ دیئے دیکھن ستا تپیے یا کوئی راہ 28 جب ادھی رات ویلے آلیا حسین دے بستر دے آئیے بھیرا نظر نہیں آیا امت میو جنا بھیرا نظر نہیں آیا کہیں ویلے کہیں دروازے تے وانج رو دیئے کہیں ویلے کہیں دروازے تے وانج رو دیئے سیدہ راضی ہو بلو نے بین کو قبول ہونے جی بسم اللہ میں نو کران لکھ دفع پڑھ دراما کہیں ویلے کہیں دروازے تے رو دیئے کہیں ویلے کہیں دروازے تے رو دیئے جنا بھیرا نظر نہیں آیا میری سین حویلی دے آتے جا کے بھائی جان رونا شروع کی جائے آلیہ دے بہن جو بلندو ان چوڑ پرددار تڑپ گئی ہے رو کے آدین آلیہ اس ویل رات کہر آیا ہے اکل مار کے آدین سمایا تائم ہن گلے دیا میں کو حسین نظر نہیں آدھا جی بسم اللہ میں نوکران سیدہ راضی ہونے وین کو کا قبول ہونے چاچا بقیہ دی ملکہ سین راضی ہونے بی بی آدھی سمایتا ہے ہن گلیں دیاں میں کو بھیرا نظر نہیں آندہ چویٹ پر دادار نے نال رل کے رونا شروع کیتا ہے یا غازی تڑ پہ آئے آدھے پر دادارو اس ویلے رات کہر ہوایا نے رو کے آدھی نباس بھین گلیں دیئے بھیرا نظر نہیں آندہ غازی آدھے حوصلہ کرو مدینے دی آخری رات حسین اماں دی قبر تے بھی دے واسطے گیا ہوسی میں بن کے حسین کو سر گنانا ماتمیوں ایڈو عباس تو رہے ایڈو قبر تے کیری حالت ہے بھائی جان حسین ماں دی قبر تے ستا ہے خوشبو گندے گندے غریب کو ندر آ گئی ہے کوئی ویلا راتا جو تھی ہے امڑی خوابچ ملی ہے آدھی حسین تو میری قبر تے ستا ہو جائے میری آلیہ حویلی تردی ودی ہے آدھی عباس کہیں ویلے کہیں دروازے تے ونج رو دیئے کہیں ویلے کہیں دروازے بلا ہونے سیدہ راضی ہونے جی بسم اللہ میں نوکرہ وین کو کا قبول ہونے
آجان دی حسین کہیں ملے کہیں دروازے تے منجروں دی کہیں ملے کہیں دروازے تے منجروں دی عباس سادے جدہ میں پہنچا حسین اماں دی قبر تے اٹھا بیٹھا چچا اکھی دا پانی داڑی جو ہو کے بطول دی قبر تے پیا ڈھاندا غریب رو رو کے آدھا بیٹھے ماں مسافر دا سلام ہوئی میں مدینہ چھوڑی ویندہ بی بی آدھی حسین تو گلہ نہیں پیا ویندہ میں تیرے نال پہ ویندیا ماں دی قبر کو ہانا لا کے حسین رو رو کے آدھے اماں رو رو کے آدھے اماں میں مدینہ چھوڑا تو سنبکیا نہ چھڑائے اماں 8 ذیلاج میں دے بدے احرام ترٹیں تو سنبکیا نہیں چھوڑنا اماں 2 محرم نو میں کربلا پہنچ تو سنبکیا نہیں چھوڑنا اماں 7 محرم نو میں دے بالان دا پانی بادو ونجے تو سنبکیا نہیں چھوڑنا اماں چڑھ کو ویدہ محرم دا دی اماں میں دے بال کا لٹ پائے ونجے تو سنبکیا نہیں چھوڑنا اماں چڑھ کو ویدہ محرم دا دی میں دے اکبر نو پرچی لگ ونجے تو سنبکیا نہیں چھوڑنا اماں میرے غازی دے بازو کلام ہو ونجے تو سنبکیا نہیں چھوڑنا اماں میرے اصغر نو ترے بھلا تیر لگ ونجے تو سنبکیا نہیں چھوڑنا اماں میرے قاسم نلاش تو گوڑے بھاج ونجے تو سنبکیا نہیں چھوڑنا دے اماں میں حسین دے گل تے تیرا ضربہ چل ونجے تو سنبکیا نہیں چھوڑنا بی بی آدھی حسین اللہ دے نا تیرے سا اتو اوکھا ویلا بھی اکیرے ویلے آسی غریب رو کے آدھے اماں امیلے ضرور میں او جدا شام غریب آدھے پوے آدھے اماں میری بھیڑی دے سہارے دے وڑا لگوئی سیدھا راضی ہو بھلا ہونے بھیڑ کو کا قبول ہو میں تیتھائیں چھوڑی وینائیں تو سائیدے سونے رو پائیو تو انہی محبت کو دے دیا ایک بینڈ دا اضافہ کرے نا چچا عباس واپس آئے آدھے پرددار حوصلہ کرو حسین اماں دی قبر تے من کے روندہ بیٹھا ہے یہ 4 پرددار اٹھے نا آدھے عباس جلدی کر سکو جنت البقیع بطول دی قبر تے گھن جولا بھائی جان ادھی رات ہوئے لہا حسین عباس 4 پرددارہ کو نہ لا کے ماں دی قبر تے گھن آیا ہے پہلے ایک بی بی ہے جیری ماں دی قبر دے سران دے آنکھیں بہ گئی ہے آدھی اماں حسین وطن پیا چھوڑے دے اماں میں نال پیویں دیا اماں حسین کربلا پتر کو ایسی اماں جوڑی میں قربان کرے سا اماں تیری قبر دے اترا کے وعدہ پہ کرے دیا کوشش کرے سا تیرے حسین کو بچے سا اماں جے حسین نہ بچا تیرے حسین دی نسل ضرور بچے سا اماں اپنی نسل مکے سا چاچا وط بھئی بی بی ہے تیری ماں دی قبر دے نال آ کے بہ گئی ہے آدھی اماں تیری اوندھی پتران دا وعدہ کیتا ہے اماں اوندھے ہن جو سیا اماں میرے بچڑے ہوئے نا میں قربان کر رہا اماں تیری قبر دے اترا کے وعدہ پہ کرے دیا شام غریباں ساریاں تو پہلے چادر میرے سا سیدہ راضی ہونے جتنے ماتمی بیٹھے ہو تو سر دا پلسا دیوارے تریجی بی بی بھائی جان ماں دی قبر دے سران دیا نہیں آئی پما دیا آکے بہ گئی ہے آدھی آلیت کلسون دی اماں نکرانی دا سلام ہوئی ہے اماں تیری ایک دی پتران دا وعدہ کیتا ہے بھئی چادر دا اماں جے پتران دا وعدہ کیتا ہے اوئی کربلا قربان کرے سی اماں جے چادر دا وعدہ کیتا ہے اوئی کربلا اماں میں تیری ہو دیا او میں راہ جو لٹا بج رہا ہے اماں میرے پترہ قاتل دیا ملتا کرنی ہے نا اماں میں بیوہ ہو بج رہا ہے یہ بسم اللہ میں نو کرا لکھ دفعہ پڑھ دے رہا چوتھی بی بی کلی نہیں ہے نال ایک مردے بابا مستور دا نام عمر بنین مرد نام عباس آدھی عباس اللہ دنا دے دسا ایک کہنی قبرے غازی آدھے موندی مزارے جینی دعا دا جمع ہویا آدھی عباس مزار تے ہاتھ رکھ عباس ہاتھ رکھے نا روکے آدھی تیری آس تے نانکے قطان ہو تو تے بیا تردائے پتار علی دا قرآن
دنیا کو ایک